یزید تو انکار دا سبب استادہ کتاب لکھی سی. اس دے وچ ایک روایت سی حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار علی کہ حضرت معاویہ پاک نے حضرت زبیر بارے فرمایا کہ یار تو نا انہاں نوں بیعت تو روکنا پیا ہے. کنہاں نوں؟ حضرت عبداللہ ابن عمر نوں تے ایک اور سن صحابی. انہاں نوں تو روک رہے ہیں تے تیرا ہی کام ہے، تیرا حال یا ہیلا گر لومبڑی والی، یعنی وہ بھی صحابی بولتے صحیح وہ ایک جو مردی کہیں اومیں روایت جڑی سی استاد جی صاحب نے کتاب چ لکھ دیتی. انہاں کتیاں کی آکھیا رامیاں مرتبان ٹولے آلیاں مرتبان ٹھا نے اس رافضی سور نے کتے مگر لا دیتے تھے آپ بھی جگہ جگہ. ویکھو جی چشتی صاحب نے بے ادبی کر چھڑی، گستاخی کر چھڑی حضرت عبداللہ ابن عمر حضرت عبداللہ ابن زبیر دی. ویکھو جی حالانکہ حدیث دی روایتیں تاریخ دی روايتیں چوک کے نقل کرنا انہوں لانتیا انہوں گستاخی نہیں آکھ دے. ایک قول کسے دا نقل کیتا ہے، چشتی صاحب نے آپ نہیں بیان فرمایا، بیان نہیں کیتا سی بڑا سمجھایا. لیکن اللہ دی کرنی ایسی ہوئی جس گل تو کتے نصیری حرامی تے نویدی حرامی جس گل نو لے کے چشتی صاحب تے پونک دے سن. انہاں دا امام او باندر منیر او جڑا ہے پنڈی والا بدر منیر جنوں باندر خنزیر کہندے نے، اون نے اپنی کتاب لکھی ہے فجر منیر. ہاں جی او شر منیر حرامی نے اللہ نے او ہوئی گل او ہوئی روایت اسے کتاب چ لکھ کے آندا ویکھو جی اے روایت پیش کر کے تھلے کہن دیا میں حوالہ دے رہا بطور ثابت کرنے واسطے. او کنجرا یہ ہوئی گل تے چشتی صاحب لکھی سی تے چشتی صاحب حضرت عبداللہ ابن زبیر دے گستاخ بنے اور مرتبان سورا اور نویدی نصیری حرامیوں. اور کاش اللہ تو اڈے دل سدھے کر دیندہ پر ممکن نہیں. جیڑے بزرگان بھونک دیں رب انہاں نوں ہدایت پھر دیندہ. اور جیڑے فتوے چشتی صاحب تے لائے ساجے کنجرو ہون بھونکو ایتھے بھی کہ وہ پیو لگ دا جے یا مرتبان دا دماد لگ دے. کرو بیان تو اڈی تقریر سنن نو ترساں گے بھی اپنے امام پیشوا بندر منیر خنزیر دے اے بولے نے بھی یار انہیں صحابی دی گستاخی کر دیتی. لکھ لعنت تو اڈے عدل تے، لکھ لعنت تو اڈے انصاف تے، لکھ لعنت تو اڈے قول فیل تے. کنجرو کہیں دے کچھ جے کر دے بولو تے صحیح نا. دعا ہے اللہ تعالیٰ سانو سدھا دل عطا فرمائے.